بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما تے جڑے بیٹھے بے اتھائیں لائن بڑھاؤ چا مدینے حاضری لگاؤ چا اچھی آواز نال پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ یا رسول حبیب اللہ اسمع قالنا خذ يدي سهل لنا أشكالنا أسي عاشق آل محمد تے ساری جند تے جان حسین پتر بھیرا سب راہ خدا لایا بہو احسان حسین آج تیار
حسین ممتاز کفن تے لکھ مرسوم سادہ دین ایمان حسین ممتاز کفن تے لکھ مرسوم سادہ دین ایمان حسین الحمد کنو والناس تنی اے قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے منہ بول زبان دا حق نہ کھا اے زبان حسین دے حق وچ ہے کائنات اندر ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے کائنات اندر ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے احترام زی وقار پیارے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں میرے سونے مدنی دے غلاموں تے حسین دے عاشقوں اللہ نے رنگ لایا ہے نہ تواڈے کمال تے بس دی گالے نہ میرے بس تے کمال دی گالے اے سارا رنگ حسین دائے دعا مصطفیٰ دیے تے نظر کربلا دے پیر دیے دعا منگی کر جو اللہ کرے کہیں دی نگاہ پہ بندے نگاہ پہ بندے نگاہ وچ بڑا کمال ہے اگر پہ بندے اجڑے بسا چھوڑے روندے رہا چھوڑے دیئے برباد آباد کر چھوڑے دیئے جے نگاہ کرم پوے تے اگر نگاہ شدت آوے آباد برباد کر لیں دیئے لیکن میں گل مختصر کرا جڑے گھرانے نال اساں پیار کرتے ہیں جنہ دے نا دیاں ای کو بھی تسبیاں رات کو بھی تسبیاں اور نا ہی ایسا ہے نماز ہوئے قلبی ہونا قرآن ہوئے قلبی ہونا آزان ہوئے قلبی ہونا ذکر ہوئے قلبی ہونا زمین ہوئے قلبی ہونا تے قبر ہوئے قلبی ہونا اکونا سبحان اللہ